نے ارادہ ظاہر کیا کہ اپنے چچا ابو طالب کے لیے مغفرت کی دعا کریں. تو جب صحابہ کو پتا چلا تو انہوں نے بھی اپنے مشرکین باپ دادا کے لیے مغفرت کی دعا شروع کر دی. تو اللہ نے ہمارے نبی صلی اللہ علیہ وسلم پر بھی پابندی لگائی اور صحابہ پر بھی کہ کسی کو بھی مشرک کے لیے دعا کرنے کی قطعاً اجازت نہیں ہے. کیوں؟ اس لیے کہ جب مشرک جس کی شرک پر موت واقع ہو گئی اس کے بارے میں اللہ کا یہ اٹل فیصلہ اللہ بتا چکا ہے کہ وہ جنت میں نہیں جا سکتا, وہ جہنم کی آگ میں ہی رہے گا. سوال ایک پیدا ہوتا ہے کہ ابراہیم علیہ السلام نے تو اپنے والدین کے لیے اپنے والد کے لیے دعا مانگی ہے, جیسے قرآن میں آتا ہے کہ سورہ مریم میں کہ ابراہیم علیہ السلام نے اپنے والد سے کیا کہا تھا کہ سأستغفر لک ربی, اے میرے والد میں آپ کے لیے اللہ سے استغفار کروں گا. ابراہیم علیہ السلام کے والد نے دھمکیاں دی, ان کو کہا کہ میں تمہیں رجم کر دوں گا. جب بالکل ابراہیم علیہ السلام مایوس ہو گئے تو آپ نے ہجرت کا ارادہ کیا. تو ہجرت کرنے سے پہلے اپنے والد کو کیا کہا؟ سلام علیک, آپ پر سلامتی ہو. سأستغفر لک ربی, ٹھیک ہے میں آپ کی ہدایت سے تو نا امید ہو گیا لیکن میں اپنے رب سے آپ کے لیے مغفرت کی دعا مانگتا. اور اس سے پہلے جو آپ دعا مانگتے رہے اس کی دو وجہ تھی. ایک تو یہ کہ ابراہیم علیہ السلام کے علم میں یہ بات نہیں تھی کہ پکا دشمن ہوتا ہے مشرک اللہ کا, اس کی مغفرت نہیں ہو سکتی. دوسرا, ابراہیم علیہ السلام اپنے والد سے وعدہ بھی کر چکے تھے کہ میں آپ کے لیے اللہ سے دعا مانگوں گا. تو یہ دو باتوں کی وجہ سے ابراہیم علیہ السلام نے مغفرت کی دعا کی. لیکن قرآن کہہ رہا ہے جب آپ کو پتا چل گیا کہ وہ اللہ کے دشمن ہے, دشمن کا مطلب کیا ہے؟ یعنی یہ کنایا ہے کہ ان کی موت کفر پہ ہوئی ہے اور اب بخشش نہیں ہو سکتی. حدیث میں آتا ہے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا, صحیح مسلم کی حدیث ہے, کہ میں نے اللہ سے دعا مانگی کہ مجھے اللہ سے اجازت چاہی کہ میں اپنی ماں کی قبر کی زیارت کروں اور ان کے لیے استغفار کروں. تو اللہ نے مجھے قبر کی زیارت کی تو اجازت دے دی, استغفار کی اجازت نہیں دی. تو بڑا سخت معاملہ ہے مشرک کا کہ اللہ سے پناہ مانگنی چاہیے اور اللہ کا شکر بھی ادا کرنا چاہیے کہ اللہ نے ہمیں بھی ایمان دیا اور ہمارے والدین کو بھی. اب اس معاملے میں لوگوں کو بڑا وہ ہوتا ہے کہ آپ صلی اللہ علیہ وسلم والدین بھی غیر مسلم تھے, تو یاد رکھیے یہ بات بڑی سخت ہے, لیکن ہاں اس کی حقیقت یہی ہے. ابو داؤد کی روایت ہے, آپ صلی اللہ علیہ وسلم کا ایک صحابی اور کہ اللہ کے رسول میرے والدین کہاں ہیں؟ تو کہا جہنم میں. وہ زاروں قطار رونے لگے کہ میرے والدین جہنم میں. دیکھا نبی اکرم صلی اللہ علیہ وسلم بھی رو رہے, کہا اللہ کے آپ کیوں رو رہے ہیں؟ تو کہا میرے بھی وہی ہیں بات. لیکن اگر دشمنی اہل بیت میں نہ لکھے, روایت ایک ہی ہے, ایک ہی روایت. اس کے علاوہ دوسری روایت بابا جی مولا کی عزت قسم حضرت ابو طالب کے معاذ اللہ کفر پہ جو یہ ثابت کرتے ہیں, ایک ہی روایت. دوسری روایت کو ایک روایت, وہ کیا کہ آخری وقت میں نبی نے حجرے میں بیٹھ کے کان میں کہا چچا ابو طالب کلمہ پڑھ لیجئے. اور پھر آگے تینوں روایتوں میں بالکل ایک ہی جملہ ہے کہ حضرت ابو طالب نے کہا کہ میں اپنے باپ دادا کا مذہب نہیں چھوڑ سکتا. اس میں آگے انہوں نے نتیجہ طے کر لیا کہ معاذ اللہ نہ یہ مسلمان تھے, نہ باپ مسلمان تھا, نہ دادا مسلمان تھے. تین طرح سے روایتیں ملی, نسائی سے, ابن ماجہ سے, صحیح مسلم سے, صحیح بخاری سے, مشکال سے, ترمذی سے. جتنی مسلمانوں کے نزدیک معتبر کتب ہیں اس میں تین روایتیں ملی. تینوں روایتیں مختلف صحابیوں سے, اور جب یہ نقل ہوتی ہوتی پیچھے گئی تو تینوں کا سلسلہ عبداللہ ابن عباس سے انہوں نے جوڑ دیا کہ تینوں راویوں نے عبداللہ ابن عباس سے سنا. وہ کہتے ہیں کہ میں نے دیکھا کہ نبی کہہ رہے تھے اور میں دیکھ رہا تھا. تینوں صحابیوں نے عبداللہ ابن عباس سے, نوکر کی محنت اچھی لگے دعا صدا سے وصول کرنی ہے. تینوں راویوں نے حضرت عبداللہ ابن عباس کا حوالہ دیا کہ عبداللہ ابن, کسی اور کا حوالہ تو دے نہیں سکتے تھے, انہیں حوالہ ہی ہاشمی چاہیے تھا, کیونکہ جب حضرت ابو طالب کی رحلت ہو رہی اس وقت تو کوئی بھی مسلمان نہیں ہے, لہذا انہوں نے ہاشمیوں کے گھر سے راوی لینا تھا. ہاشمیوں کے گھر سے راوی ایک ہی ملا کہ عبداللہ ابن عباس کہتا ہے کہ میں دیکھ رہا تھا اور نبی کہہ رہے تھے, اور ابو طالب اشارہ کر کے کہہ رہے تھے میں باپ دادا کا مذہب نہیں چھوڑ سکتا. جب حضرت ابو طالب کی رحلت ہوئی عبداللہ ابن عباس کی تو عمر ہی 2 سال تھی. 2 سال کی عمر تھی عبداللہ ابن عباس. 95 سال کی عمر میں حضرت ابو طالب کی رحلت ہے, 2 سال عمر ہے عبداللہ ابن عباس. 2 سال کا بچہ دیکھ رہا ہے. 2 سال کے راوی کی تو نے بات مانی کہ 2 سال کے بچے نے دیکھا کہ رسول نے کان میں کہا کلمہ پڑھ لے, اور ابو طالب نے کہا میں باپ دادے کا مذہب نہیں چھوڑ سکتا, ڈوب کے مر جا. 2 سال کے بچے کی بات تجھے یاد رہ گئی, اور جو پلانوں کے منبر پہ 1.25 لاکھ میں ہاتھ پکڑ کے دکھایا, کان میں کہیں بات تو نے مان لی. ہاں روایت جو ملی وہ یہ کہ آخری وقت میں رسول نے کہا چچا اپنا عقیدہ انہیں بتا کے جا. فصاحت اور بلاغت دیکھیے گا اس میں بریکی کیا تھی. علم رسالت جانتی تھی کہ لوگوں نے میرے چچا کے ایمان پہ بحث کرنی. آخری وقت میں نبی نے بول کر چچا ابو طالب اپنا مذہب بتائیے. حضرت ابو طالب نے اشارے سے کہا میرا مذہب وہی تھا جو میرے باپ کا تھا. یعنی کہ حضرت ابو طالب نے اپنا اسلام بھی بتا دیا, باپ کا بھی بتا دیا, دادے کا ایمان بھی ثابت کیا. اس خاندان میں ایک بھی کفر کی کڑی نہیں. یہاں سے میں اس بچے کو 7-8 سال کے بچے کو اٹھا کے کہوں یہ قرآن پکڑ کے ہی رکھ کے یہ زمین پہ رکھے گا, یہ اونچی جگہ ڈھونڈے گا, کہاں رکھوں؟ 7 سال کے بچے کو پتا ہے میں نے قرآن کہاں رکھنا ہے. اللہ کو پتا ہی نہیں تھا کہ میں نے محمد کو کس گود میں رکھنا ہے. جیسا نبی پاک تھا ویسی گود پاک. دشمنی تم نے صرف ابو طالب سے اس لیے لی, اسلام میں سب سے زیادہ خرچہ ابو طالب کا. 3 سال کم عرصہ نہیں ہوتا.
3 साल शेब अबी तालिब में मक्के की पथरीली जमीन पे एक फटी हुई चादर का साहिबान बना के अबू तालिब अपना खानदान लेके बैठे रहे। हुसैन ने करबला में कितने दिन प्यास काटी? 3 दिन। अबू तालिब 3 साल तक शेब अबी तालिब में मक्के के लोगों ने बाइकाट किया हुआ है, पत्ते उतार के दरख्तों के पत्ते बच्चों को खिलाए जा रहे हैं, उबाल उबाल के पानी बच्चों को पिलाया जा रहा है। रोजाना अली पहाड़ी से नीचे उतरते, 12 या 13 साल का सन था मेरे बादशाह का। अली अपनी कमर पे पानी का मशकीजा रखते, पहाड़ का एक हाथ से दामन पकड़ते और चलते हुए हाशमियों के बच्चों को पानी पिलाते थे। 3 साल बाइकाट रहा खानदान अबू तालिब का। 3 साल के बाद जब हजरत अबू तालिब, ये है इस्लाम के हीरो जिन्होंने इस्लाम के लिए ये कुर्बानियां दी, 3 साल के बाद जब हजरत अबू तालिब पहाड़ी से नीचे उतरे तो हजरत अबू तालिब की कमजोर और लागर होकर कमर इतनी झुक गई थी कि अबू तालिब सीधा चल नहीं सकते थे, जिस समय सिवाय हड्डियों के कुछ नजर नहीं आता। जब मक्का के नीचे आए, रिसालत माप ये जुमले हैं किताब के, मैं बिल्कुल बेऐने ही वैसे पढ़ने लगा हूँ। साहिब किताब ने लिखा, रसूल ने हजरत अबू तालिब के सामने दोनों हाथ यूं माथे पर फरमाया, चाचा तेरा बड़ा एहसान है, तूने इस्लाम को पांव पे खड़ा कर दिया। अब मेरे इस्लाम के दुश्मन कम होने शुरू हो गए, दीन फैलना शुरू हो गया। रिसालत माप ने हदिया तशक्कुर अदा किया और किताब के जुमले हजरत अबू तालिब की आंख से आंसू सरकार इमरान की दाढ़ी में आए। रसूल ने फरमाया, चचा तूने बाप के बाद बाप बन के पाला, ऐसे माँ भी बच्चे नहीं पालती जैसे तूने पाला है। चचा रो क्यों रहे हैं? हजरत अबू तालिब ने रो के कहा, मेरा सरदार, मेरी जो निभनी थी वो गुजर गई, सिर्फ तुझसे इतना कहना, अगर फिर भी तेरे दीन को जरूरत हो मेरी औलाद हाथ से। मिलाद मुस्तफ़ा मनाना सवाब है, और मिलाद मुस्तफ़ा विच मुबारक दे आकर हजरत अब्दुल्ला अलैहिस्सलाम सैयदा आमना सलामुल्लाह अलैहा नू या नबी की परवरिश करने वाले हजरत अबू तालिब इब्राहिम, क्योंकि शिया सुनी भाइयों पाक मुस्तफ़ा वो हस्ती हैं जिन्हें अपने वालिदैन पे फ़ख्र किया। आमना का माना ही है अमन में आने वाली, अमन चाहने वाली, सलामती चाहने वाली, ईमान लाने वाले, जिला ना ही आमना हो गए काफिर किवें हो सकता। जिन्हें किताबों में नबी पाक के माँ प्यो तोबा नौज़बिल्ला काफिर आख्या गया, असी उन्होंने किताबों भी नहीं मनते, उन्होंने लिखने वालों भी नहीं मनते। क्योंकि सईदा आमना सलामुल्लाह अलैहा नू नबी पाक की आमद तो पहले बशारत हुई कि एक नूर उन्होंने छोड़ी चाया जड़ा पूरी कायनात छा गया। उस नूर की रोशनी च शाम के बहार डिठे सईदा आमना ये बशारत दी फरिश्तियां ने, बशारत मोमना दी जाती। बुजुर्ग बंदे बैठे हो पुराने, कभी इंदिरा गांधी ने भी कोई बशारत शियो सुनियो सरकारे दो आलम दे पकीज़ा बाबा जान का नाम है अब्दुल्ला। अब्दुल्ला का की मान है? अल्लाह का बंदा, जिसका नाम ही अब्दुल्ला होवे काफिर किवें हो सकता? रहमत लिल आलमीन दे वालिदैन दा दी मजलिस में तारुफ करा ताकि लोगों को गलतफहमी दूर होवे। तौबा नौज़बिल्ला जी, माँ प्यो तौबा नौज़बिल्ला जी जेड़े कहंदे ने मुसलमान नहीं सन। याद रखी नबी या इमाम दा पुत्र काफिर हो सकता है, काफिर दा पुत्र ना नबी बन सकता है ना इमाम बन सकता है। अल्लाह अकबर, अल्लाह अकबर, या रसूल अल्लाह, या रसूल अल्लाह, या ये बहुत बड़ी गुस्ताखी है। कोई भी करे, जेड़ा भी करे गुस्ताख रसूल है। जेड़ा हुजूर दे माँ प्यो काफिर आखे, उन्हें बंदा कहे तेरे माँ प्यो काफिर नहीं, तू बड़ी गाल केड़ी। और असी शिया नबी दे पहले गुस्ताख से भी लानत पाने हैं, आज दे गुस्ताख से भी लानत पाने। वालिद गिरामी का नाम है हजरत अब्दुल्ला अलैहिस्सलातु वस्सलाम। अब्दुल्ला का मान है अल्लाह का बंदा है। अदरजुल मुनीफा फी आबाए शरीफा जलालुद्दीन सयूती बरादरान इस्लाम दे 8वीं सदी दे मुहद्दिस लिखदे नबी पाक फरमाया कि जिसने अपने काफिर माँ प्यो ते फख्र कीता ओदा अल्लाह नाल ताल्लुक ही नहीं। जी शियो सुनियो, तुहाडा मेरा पाक नबी नूर मिन नूरिल्ला नबी हाज़िर नाज़िर नबी इल्मे गैब जानने वाला मुस्तफ़ा सोना मक्की ते मिठा मदनी अपने बाबे अब्दुल्ला अलैहिस्सलाम ते फख्र करे। मैं वजाहत कर देना बच्चों भी समझ आ जाए। शियो सुनियो, जिस तरह हजरत इब्राहिम अलैहिस्सलाम हजरत इस्माईल को ज़बह करने वास्ते ले गए सन, इसी तरह नबी पाक के दादा जान हजरत अब्दुल मुत्तलिब अलैहिस्सलाम हजरत अब्दुल्ला अलैहिस्सलाम को ज़बह करने वास्ते ले गए सन खाने काबे के करीब। लोग करीब आए, उन्होंने आख्या सैयद बथा शरीफ मक्का हजरत अब्दुल मुत्तलिब अलैहिस्सलाम, ये हजरत इस्माईल की वारी दूबा आया सी, इत्थे भी जानवर ही ज़बह होएगा।
عبداللہ علیہ السلام ذبح نہ کرو. 10 بیٹے سن حضرت عبد المطلب دے, سب تو سونے حضرت عبداللہ علیہ السلام سن. سونے کیوں نہ ہوتے, پیشانی چ نور مصطفیٰ. اور شیعہ سنیو, حضرت عبداللہ علیہ السلام اور حضرت ابو طالب علیہ السلام سکے بھرا سن. باقی دوجیاں ماواں سلوات پڑھے. یہ تاریخ تو سنا رہا, اپنے ایک لفظ کا میں ضامن ہاں. شیعہ سنی کتب بچے متفقہ طور پر میں دکھا سکنا چیز. حضرت عبد المطلب علیہ السلام حضرت عبداللہ علیہ السلام ذبح کرنے واسطے لے گئے. صنادی دے قریش آئے, انہاں قرہ پایا, انہاں کیا اتنے بھی جانور سی حضرت اسماعیل دے بدلے اتنے بھی جانور ذبح ہونے. 10 اونٹاں دے اور نبی دے والد عبداللہ علیہ السلام دے درمیان قرہ پایا گیا. قرہ جڑا ہے وہ حضرت عبداللہ علیہ السلام کے نام نکل آیا. پھر 10 اونٹ بتا دیتے, پھر 10 پھر 10 پھر 10 ملا کر 100 اونٹاں دے درمیان تے حضرت عبداللہ علیہ السلام دے درمیان قرہ ڈالیا گیا تے 100 اونٹاں دے نام قرہ نکل آیا. حضرت عبد المطلب علیہ السلام نے, شیعہ سنیوں, نبی پاک دے دادا جان نے نبی پاک دے والد گرامی حضرت عبداللہ علیہ السلام دے بدلے 100 اونٹ اللہ دی یاد ذبح کروائے. اور عبداللہ علیہ السلام بس مسلمان جس حضرت اسماعیل دے بدلے وچ ایک دمبا ذبح ہویا, او حضرت اسماعیل نو تو معصوم بھی ماننا علیہ السلام بھی ماننا. تے جس نبی کریم دے والد گرامی دے بدلے 100 اونٹ ذبح ہوئے, جڑا 700 دمبے دے برابر ہے, اونوں کافر کہنا تو کوئی نہیں مانتا. نبی پاک صاحب اللہ کے میں 18 کتاباں دی دکھانا. پاک مصطفیٰ مقام فخر تے آکھیا انا ابن ذبیح ہے. نبی پاک فرمایا میں 2 ذبیحوں کا بیٹا ہوں, ایک اسماعیل ذبیح اللہ, دوسرا میرا بابا عبداللہ ذبیح اللہ. نبی پاک صاحب اللہ نے مقام فخر تے اپنے بابا پیش کیتا ہے کہ میں 2 ذبیحاں دا پتر, عبداللہ ذبیح اللہ دا, اسماعیل ذبیح اللہ دا. جلال الدین سیوطی حدیث رسول لکھی ہے, جس نے اپنے کافر ماں پیو تے فخر کیتا وہ اللہ نال تعلق ہی نہیں. وہ کافراں تے کوئی فخر کردا ہے؟ وہ کدی کسی آکھیا اللہ دی بڑی مہربانی ہے میرا پردادا گنڈا سنگھ سی؟ کدی کسی آکھیا یا سیتا رام میرا چاچا سی؟ یہ کوئی بھی نہیں آتا, کیونکہ کافر تے فخر نہیں کرتا. تے جے نبی پاک سنیا کیا جملہ ہے تیرے یاد رکھنے والا ہے. کیا شیعہ کیا سنی کیا اہل حدیث کیا دیوبندی سارے مسلمان رل کے جنہاں تے فخر کرن, اور پاک مصطفیٰ رحمت للعالمین رحمت للعالمین دی ہستی جنہاں تے فخر کرن حضرت عبداللہ علیہ السلام. اللہ اکبر یا رسول اللہ یا مرحبا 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 یا رے یا رے یا رے مدد. اور میرے پنڈ والے گل پلے بن لو, کہ گل پلے بن لو. نبی پاک دے ماں پیو نو جنہاں کافر آکھیا, ساڈیاں شیعہ دیاں کتاباں چ ایک روایت ہے, یہ ساریاں روایتاں دوجے ٹبر دیاں کتاباں. ساڈی شیعہ دی کتاب کدھر بھی نبی تے ماں پیو دی توہین نہیں. اس وجہ تو میرے بزرگاں نے تراویاں چھڑیاں, صلاۃ الخیر 9 دیاں باغاں چھڑیاں. تے میرے بزرگ دریا اہل بیت آ گئے کہ جنہاں کتاباں چ پاک مصطفیٰ دے ماں پیو دی توہین ہے, تے میں وہ بھی مسلک لئی پھر صلوات پڑھ بابا دے بولا نہ اس مذہب تے آواں جنہاں دیاں کتاباں وچ نبی دے والدین دی توہین کوئی. میرے شیعہ سنی بھائیو, دلداری مقصد نہیں, حق بیان کرنا مقصد ہے. نبی پاک صاحب اللہ نے جویں اپنے بابا جان عبداللہ علیہ السلام تے فخر کیتا ہے, اسی طرح اپنے دادا حضرت عبد المطلب علیہ السلام تے بھی فخر کیتا. حضرت عبد المطلب دا لقب ہے ابو الاضیاف, ایک لقب ہے ابراہیم ثانی, یعنی دوسرا ابراہیم, کیونکہ نبی پاک دے ابا اجداد ملت ابراہیم دے سن, کافر نہیں سن, ملت ابراہیم دے. ایک لقب ہے حضرت عبداللہ علیہ السلام دا مطعم الطیر, جڑا انساناں دی چھڈ کے پرندیاں دی مہمان نوازی کرے, میرے نبی دا دادا ہے حضرت عبداللہ علیہ السلام. یہ گلاں تانوں کدھروں نہیں لبنیاں, مجلس حسین نبی پاک نے اپنے دادا جان تے بھی فخر کیتا ہے. چھوٹی کتاب نہیں میرے ہاتھ میں, صحیح الکتب العبادہ کتاب الباری صحیح بخاری صفحہ 729 ہے. یہ 9 ہجری جنگ حنین میں شیعہ سنی بھائیو, ابو سفیان نے کھچر دا کان پھڑیا, کھچر دا کان پھڑ کے نا, اے بخاری شریف وچ لفظ ہے, آکھے تو میرا سے بغلت اہل بیضا, کھچر دا کان پھڑ کے حضور کو آیا, یا رسول اللہ جنگ حنین تے جنگ بڑی تیز پئی ہوندی ہے, تسی اس کھچر تے چڑھ جاؤ, تانوں انہاں جنگوں میدان جنگ چوں باہر لے جاتا. یہ کھچر بڑا تیز ہے, بڑا پھرتیلا ہے, یہ بڑا چلاک ہے, یہ بھاری ٹپ کے لے جائے گا, تانوں صلوات پڑھا.
شیعہ سنی بھائیو بخاری شریف میں لفظ موجود ہیں تیرے میرے پاک مصطفیٰ فرمایا انا ابن عبد المطلب انا نبی اللہ کذب انا نبی اللہ کذب تیرے میرے پاک مصطفیٰ فرمایا ابو سفیان تم کھچر دی پیشکش کر کے آنا کہتے تے بیٹھو تانوں میدان جنگ چو غزامتی جنگ تو تانوں میدان چ باہر لے جائے گا فرمایا میں میدان چھڑ کے کیوں جاواں میں کوئی جھوٹا نبی ہاں انا نبی اللہ کذب بخاری شریف میں ادا جملہ اگلے جملے دی تشریح کرنے لگا نبی پاک فرمایا میں میدان چھڑ کے نہیں جا سکتا کیوں میں کوئی جھوٹا نبی دوسری گل پاک مصطفیٰ فرمائی میرے پنڈ والے انا بنو عبد المطلب میں میدان چھڑ کے کنے جاواں ابو سفیان تینوں نہیں پتا میں عبد المطلب دا پوترا ہاں وہ گل سمجھ آؤ دادیاں والے بھی بیٹھے ہوتے پوترے والے بھی بیٹھے ہمیں تو سمجھ آ جانی چاہیے ایک شیعہ سنی بھائیو نبی پاک صاحب الحق نے جڑا آخیا نا میں عبد المطلب دا پوترا میدان چھڑ کے کیویں جاواں ایک تاریخی واقعے کی طرف اشارہ ہے جویں یمن دے بادشاہ برا نے کعبے تے حملہ کیتا نا سورہ فیل علم تارا کیف فعل ربک بصابر فیل علم یجعل کیدہم فی تذلیل ما ارسل علیہم طیرا ابابیل حملہ کیتا ہاتھیاں تے چڑھ کے آئے سن عرب کسی ہاتھی دیکھے کوئی نہیں تاریخ یعقوبی برادران اسلام کی کتاب لکھیا ہے جدو ابراہ تے ساتھی ہاتھیاں تے مسلح ہو کے آئے کعبہ ٹھان واسطے کعبہ کیوں ٹھان آئے اس واسطے کہ یمن وچ ابراہ نے بھی ایک کعبہ بنایا انہیں آخیا یہ اللہ دا گھر ہے عرب چ بندہ گیا تے اوتھے رفع حاجت گھر آیا تو کیوں آیا اس بندے دا نام ہوندا میں دسنا نہیں پتا پھر دسنا ابراہ نے آخیا انہاں مسلماناں ساڈا کعبہ خراب کیتا اساں کعبے دی اٹ نال اٹ بجا دینا وہ پھر مسلح ہاتھیاں تے چڑھ کے آئے کعبہ ٹھان واسطے تاریخ یعقوبی وچ لفظ موجود ہیں حارب كلهم اجمعون الا عبد المطلب و اہل بیتہ مسلح ہاتھیاں نو ویکھ کے سارے عرب دے بڑے بڑے پاٹے خان بندے بھی رہ گئے بڑے بڑے سنادید بڑے بڑے تھامت رہ گئے تے سارے کھانے کعبے نو چھڈ کے نس گئے تاریخ وچ لکھیا ہے الا عبد المطلب و اہل بیتہ سارے کھانے کعبے نو چھڈ کے نس گئے سوائے حضرت عبد المطلب تے انہاں دی اہل بیت تے انہاں بیت اللہ دی حفاظت فرمائی جنگ حنین جدوں ابو سفیان کھچر دا کان پھڑ کے کہندا یا رسول اللہ تے دیکھو تانوں میدان وچ باہر لے نبی پاک صاحب الحق نے اس واقعہ فیل دی طرف اشارہ کیتا جدوں سارے دا سارا عرب خانے کعبے نو چھڑ کے ٹر گیا سی میرا دادا عبد المطلب اوتھے میدان وچ کھڑا رہیا سی بیت اللہ دی حفاظت کیا کردا سی میں کیویں میدان چھڑ کے جاواں میں اسے عبد المطلب دا پوترا اللہ اکبر یا رسول اللہ یا رسول اللہ یا علی یا علی یا علی مدد تو میرے پنڈ والے کو گل سمجھ چاہیے جو اور ایسا میرے ہاتھ میں جنابی المودت کتاب کا نام ہے جنابی المودت جلد نمبر دی 2/311 بیروت دا چھپ ہے سودا میں نال نہ کدی رکھنا ایدی ہویا یہ زبانی کلام گل کرن دا کدی یادی کوئی نہیں شیعہ سنی پائے نبی میں سرکار عبد المطلب علیہ السلام دی شان دی حدیث سے رسول سنان لگا رحمت للعالمین جس دی شان بیان کرے وہ ہستی کو کوئی کافر آکے کہتے آپ کافر ہو جائے جنابی المودت جلد 2/311 بیروت دا چھپ ہے نبی پاک نے شیعہ سنی بھائیوں مولا علی دی طرف دیکھ کے فرمایا یا علی نبی نے کی فرمایا علی علی کرنا سنت رسول ہے فرمایا یا علی ان عبد المطلب سنہ خمسن فی الجاہلیت فجرہ اللہ تعالی فی الاسلام نبی پاک فرمایا یا علی قیامت والے دن تیرا تے میرا دادا عبد المطلب میدان معاشر ایویں آئے گا جویں بادشاہ اپنی رایا وچ آوندا ہے نبی کوئی اپنی امت وچ آوندا ہے اے پاک مصطفیٰ دا فرمان اپنے دادا عبد المطلب علیہ السلام دے بارے تے مولا علی نے عرض کی یا رسول اللہ تواڈے تے میرے دادے دا معاشر دے میدان وچ اتنا مقام کیوں ہوے گا کہ معاشر وچ ایویں آوندا جویں نبی اپنی امت وچ آوندا ہے بادشاہ اپنی رایا وچ آوندا ہے تے نبی پاک فرمایا ان عبد المطلب سنہ خمسن فی الجاہلیت فجرہ اللہ تعالی فی الاسلام نبی پاک فرمایا یا علی تیرے تے میرے دادے عبد المطلب علیہ السلام نے زمانہ جاہلیت وچ 5 کام ایسے کیتے انہاں کام پہلے کیتے اللہ نے انہاں نوں قرآن بنایا ہے مجھ محمد علیہ السلام بنایا یا لو پنڈ والے 5 کام گنانے نے تو پھر میں کہا چاہنی گفتگو سمجھ آ رہی یعنی وہ کام نبی پاک کے دادے نے پہلے کیتے نے تے اللہ نے انہوں نے شریعت بعد وچ بنائی دین اسلام نظام مصطفیٰ بعد وچ بنایا پہلا کیڑا کام زمانے جاہلیت تے گل گل تے لڑائی ہو جاتی سی شاعر بھی آندا کبھی پانی پینے پلانے پہ جھگڑا کبھی گھوڑا آ گئے بڑھانے پہ جھگڑا ایک گھوڑے دی یہ لڑائی بھی بڑی پرانی ہے کبھی گھوڑا آ گئے لیکن ہوں تے میرے والے سنت بھرا ساڈے نال ہیں میلاد مصطفیٰ تے کئی مقام تے
انہوں نے بھی گھوڑا کٹ دیا سب چادر پا کے انہوں نے کہا نبی پاک میرا عاشری کی رات کچھ سفر براق سے کیا ہے باقی اس گھوڑے سے کیا سب رنگ کی چادر پائیے پریشان ہونے کی لوڑ نہیں کہ مدنی تکیا مدنی سرانا مدنی سوٹا مدنی بسترا ہو سکتا ہے مدنی گھوڑا نہیں ہو سکتا چلو بڑا ہوگا اہل سنت کا جنہیں ساڈا ہاتھ پوایا توجہ ہے نبالی والے ہاں مالک آباد شاد رکھے زمانہ جہلیت گل گل تے بندہ لوگ مار چھڑتے سن نبی پاک دے دادا حضرت عبد المطلب علیہ السلام نے کعبے دا کنڈا پھڑ کے کھڑکایا کیونکہ پاسبانی بیت اللہ جو سن لوگوں دے حاکم سن فرمایا یا معاشر المشرکین اب کافر مشرک ہو آج تو بعد کوئی کسی کو قتل نہیں کرے گا جے قتل کرے گا تے مقتول دے وارثاں نوں 100 اٹھ دیت دے گا خون بہا 100 اٹھ نبی دے دادے فرمایا میرے پوترے دی دنیا دی آمد دی وجہ تو انسانیت دا مقام 10 درجے بڑھ گیا لہذا جڑا کوئی کسی کو قتل کرے گا مقتول دے وارثاں نوں کنے اٹھ دیت 100 شیعہ سنیوں کی دیت سال تو پہلے نبی دے دادے نے مقرر کی ہے اللہ نے انہوں اسلام پڑھایا مصطفیٰ دا نظام پڑھایا دوسرا کام زمانے جہلیت کھانے کعبے دا طواف مقرر نہیں سی کہ چکر کنے لانے جہدے کول چاچے ٹائم ہوندا نا وہ سارا دن ہی چکر لاندا رہندا پنجویں بندہ ہاڑی لگا ہے تے جہدے کول ٹائم کوئی نہ ہونا نے 2 پھیرے لانے تے اوکھے حضرت عبد المطلب علیہ السلام نے فرمایا میں حضرت ابراہیم دے دین دا مبلغ مجدد ہون دے ناتے اج تو بعد کھانے کعبے دے 7 چکر مقرر کرنا کنے 5:30 پونے 7 6:15 پورے 7 اج اس مسلک دا بندہ تو مسلک اور رکھ گل ہے تیری سن اج کنا جا کے حج تے جانا تے کنے چکر لا کے آنا ہے یہ حضرت عبد المطلب نبی دے دادے دی سنت ہے صلوات نبی دے دادے توجہ ہے تیسرا کام نبی دے دادے نے کی کیتا شرع تے شرم نہیں شرم کردا نہیں زبان جاہلیت تے بڑی فحاشی سی بڑی بے غیرتی سی پیو دے مرد تو بعد پیو دی کنیز نال نکاح کر لیندے سن مدخولا ہوے پاویں غیر مدخولا ہوے حضرت عبد المطلب فرمایا میں تانوں دسنا انسانوں جڑی باپ دے کول کنیز رہی ہوے پتر تے ایویں حرام ہے جویں ماں سکی حرام تے نبی پاک دے دادے نے پہلے رشتہ حرام قرار دیتا ہے اللہ نے قرآن وچ آیت بعد وچ لائیے لا تم کے ہما نکاح باکو خبردار تم کو اپنے حوالہ عقد میں نہ لاؤ جو تمہارے باپ دادا کے پاس رہی ہے یہ تیسرا کام چوتھا کام خواب وچ فرشتے نے بشارت دیتی نبی پاک دے دادا جانو میں کہ دسیا بشارت مومنہ نہیں ہوندی مومنات ہوں ہے یا مومنین ہوں اور کسی کو بشارتہ نہیں ہوندی انہوں نے شیطان اور رنگ اچھی نظر آتا ہے توجہ ہے نبی پاک دے دادا جان حضرت عبد المطلب علیہ السلام کو بشارت ہوئی کہ حضرت اسماعیل علیہ السلام دے پیر رگڑن نال جڑا آب زمزم جاری ہویا سی وہ تے مٹی آ گئی تے فلاں جگہ تے وہ مٹی ہٹاؤ شیعہ سنی بھائیو سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دے دادا جان اس ویلے کوئی بیٹا سی باقی 9 بیٹے بعد ہوئے ایک کوئی بیٹا سی اس کو نال لیا تے وہ خواب جڑی جگہ معین کیتی گئی سی اوتھے کھدائی شروع کیتی کھدائی کردیاں وچوں خزانہ نکل آیا قرآن و حدیث سامنے پورے تے لعنت ہے اساں ایویں مولا علی ولی نہیں مننے کھدائی کردیاں نبی پاک دے دادے نے خزانہ کڈیا بابا جی خزانے وچ سونے دے ہرن سونے دے 12 سنگے تے چاندی تے ہیرے جواہرات میں تاریخ اسلام وچ پڑھیا جڑے نبی دے دادے نے خزانہ کڈیا سی ہر 12 سنگے دے سنگ تے لکھیا سی لا الہ الا اللہ محمد رسول اللہ علیہ